بعد جبرائیل آکھدا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بندہ تباہ و برباد ہو ونجے جیڑا بندہ اپنے والدین نو بڑھاپے وچ پاوے بڑھے ہوون ماں پیو ضعیف ہوون ماں پیو اپنے ماں پیو کو بڑھاپے دی حالت وچ پاوے او دی خدمت کر کے اپنی بخشش نہ کرواوے او بھی تباہ و برباد ہو ونجے مسلمانوں ذرا غور کرو توجہ کرو انگال دے اتے توجہ کرو انگال دے اتے کیونکہ اللہ دا نبی دعا گھن کے آون والا کیڑا بندہ ہے عام انسان نہیں معلم الفرشتہ ہے فرشتے دا سردار ہے نبیاں تے واہی گھن کے آون والا جبرائیل آکے کیا آکھدا پہ یا رسول اللہ اللہ آکھدا ہے اللہ حکم دیندہ پہ جیڑا بندہ اپنے والدین نو بڑھے پہ دی حالت دے وچ پاوے انہیں دی خدمت نہ کرے اپنی بخشش نہ کروا سکے اللہ ان کو تباہ و برباد کر دے وے غور کر گنو انگال دے اتے جیڑا دعا گھن کے آون والا جبرائیل ہوئے دعا دے کے بھیجن والا رب العالمین ہوئے دعا دے وچ آمین آکھن والا رحمت للعالمین ہوئے دعا رد نہیں تھی سکتی سبحان اللہ وہ دعا کدہیں رد نہیں تھی سکتی تے دوستو اللہ ہی واسطے پہلے آکھے آؤ میں تو کوئی ایک معرفت دی گال دسینا ایک حقیقت دی گال دسینا دنیا داری دے اندر تیرا کوئی رشتہ دار عزیز ہے رشتہ دار عزیز قریب رہن والا تیرے نال ناراض تھی گئے تیرے نالوں دی ناراض کی تھی گئی ہے ناراض کی تھی وہاں تو بعد تو چار بندے گن کے ونجے چار دوست گن کے ونجے ان دے کنو معافی منگے او تے کو معاف کر دے وے او تیرے اتے راضی تھی ونجے او تیرے اتے راضی تھی ونجے تے کو معلوم تھی وے سی یہ بندہ میرے اتے راضی تھی گے آ مسلمانہ ذرا غور کر ایک او ذات رب و عرض سما دی ذات ہے ایک رب ہے وے جیڑا تیرے اتے ناراض تھی وے تے کو پتہ نہیں لگدا تیرے اتے راضی ہووے تے کو پتہ نہیں لگدا کیویں مگر پتہ لگن دی ایک معرفت ہے جنے نال راضی دا تو پتہ لوا سکدیں پتہ کر سکدیں رب میرے اتے راضی ہے یا کہنا دنیا دا جیڑا بندہ ناراض ہووے رشتہ داریاں دے نال تعلق دے نال پتہ لگ وے دے بندہ میرے اتے راضی ہے یا ناراض ہے او رب عرض و سمائے جرا اپنے بندے دے نال ہم کلام نہیں ہوندا رب کلام کردا ہے اپنے نبیوں دے نال کلام کردا ہے اپنے بندے دے نال کیڑا کلام ہے یا ایھا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ میں اللہ تو ڈرو